سائیں، جیویں ہے لا ریب بے عیب قرآن، جیویں کوڑ قرآن اچ کوئی نہیں۔ واہ، واہ۔ جیویں ہے لا ریب بے عیب قرآن، جیویں کوڑ قرآن اچ کوئی نہیں۔ واہ، واہ۔ جیویں شکوہ بشر دی فطرت ہے، جیویں صبر انسان اچ کوئی نہیں۔ تے جیویں میلے مک رمضان ونجن، رہندا رش میدان اچ کوئی نہیں۔ اوئے انجے ہک رب، دوآ ماں باپ سوا، تریجھا سجن جہان اچ کوئی نہیں۔ انجے ہک رب، دوآ ماں باپ سوا، تریجھا سجن جہان اچ کوئی نہیں۔ اور مینوں معلوم ہوندا ہے کہ ٹائم کافی ہو گیا، ادھے بندے ستے بیٹھے نیں، میں تہاڈی یادداشت چیک کرن واسطے نا ہک شعر پڑھدا پیا کہ اتوار سوار یا منگل بدھ، جمعرات جمعہ یا چھن چھن۔ واہ، واہ۔ کوئی باہر رہ تاں نہیں گیا؟ نہیں۔ سائیں، اتوار سوار یا منگل بدھ، جمعرات جمعہ یا چھن چھن۔ اوئے کسے وار وی سکھ مجبور نوں نہیں، میری سکھاں نال رہندی اے اݨ بݨ۔ تے بھائی شبر، دکھاں نال وجود دے ساہ سانجھن۔ پکی گل رمضان دی سݨ سݨ۔ او میری لڑھدی ہک ہنج ویکھ تاں سہی، وچ دکھاں دے ہوسن مݨ مݨ۔ اور کیتی اج تائیں نوکری لگدیاں دی، چھٹی کر اتوار نہ سگیوم۔ شاباش۔ 25 کیتا نہ ہی کوڑیاں لگدیاں نوں، تاں کر نروار نہ سگیوم۔ تے چنگی مت استاد حیات دی ہا۔ شاباش۔ رمضان وسار نہ سگیوم۔ او تائیں ڈانگاں سجن مریندے رہے، میں چاٹ الار۔ سائیں، تائیں ڈانگاں سجن مریندے رہے، میں چاٹ الار نہ سگیوم۔ اور سڑی ہاں دی بھوئیں مچ ساڑ گیا، سلھ وت سدھراں دے سڑ گئے۔ سائیں، سڑی ہاں دی بھوئیں مچ ساڑ گیا، سلھ وت سدھراں دے سڑ گئے۔ مکی پیڑ جگر دی اج تائیں نہیں، انج نانگ ہجر دے لڑ گئے۔ اور وݨ سوچیاں ڈوگھیاں سوچاں دے، ہو جدن غریب تے جھڑ گئے۔ او دکھاں لمیاں سٹ رمضان لیوم، باہیں کونج کے سوکڑے چڑھ گئے۔ دکھاں لمیاں سٹ رمضان لیوم، باہیں کونج کے سوکڑے چڑھ گئے۔ بھائی جان، شعر عرض ہے کہ تھڈے ہاں اچ مار کے سر وڈھیوئی۔ سر بندہ کسے بندے دا پیار نال ہی لاہ لے نا تے بڑی وڈی زیادتی ہے۔ پر تھڈے ہاں اچ مار کے سر وڈھیوئے۔ پر سر وڈھ کے مارنے وڈھ نہ آئے۔ میرے بت مجبور نوں اگ لا کے سیک ہووݨ آئے پوݨی ٹھڈ نہ آئے۔ اور میرے سڑدیاں دھوں رمضان پیوئے۔ یار اس دھوں دی گھتݨی گاڈھ نہ آئے۔ او جنہاں باہیں باہیں بݨ کے رڑک لیوئے، انہاں باہیں اچ ونجݨا ہڈ نہ آئے۔ جنہاں باہیں باہیں بݨ کے رڑک لیوئے، انہاں باہیں اچ ونجݨا ہڈ نہ آئے۔ اور نہ اللہ دے گھت کے بانہہ پھدیوئی، تے بانہہ پھد کے بانہہ بھنیوئی چا۔ نہ اللہ دے گھت کے بانہہ پھدیائی، تے بانہہ پھد کے بانہہ بھنیوئی چا۔ بانہہ پھد کے بانہہ بھنیوئی چا۔ بدھے ہتھ رمضان ذلیل نہ کر، میرے ہاں تے بھار دتوئی چا۔ اور میرے وات اڑی رمضان گئے، اتبار دا سر وڈھیوئی چا۔ او مینوں ملخ مکاݨاں آ دتیاں، انج بہت برباد کیتوئی چا۔